سلطان باہو رحمت اللہ علیہ بچپن چ بیمار ہو گئے، اتنی شدید بیماری ہو گئی کہ آپ دے والد گرامی حکیم کو لگے، حکیم ہندو سی، آپ نے فرمایا ہندو ہے تو حکیم ہے پر میرا پتر بیمار ہے، تو سنیا تیرے رب ہاتھ وچ تیرے شفا بڑی رکھی ہے، تے آ میرے پتر نو چیک کر۔ ہندو کہنے لگا بابا جی میں نہیں آنا، سنیا تو آڈے پتر نو ویکھ کے لوگ کلمہ پڑھ جاندے نے، میں اپنے پیو دادے دا دین کیوں چھڑ دے وہاں، میں اپنے پتر نو نہیں چھوڑنا۔ حضرت بازید محمد رحمت اللہ علیہ گھر واپس آگئے، گھر آئے تے پتر دی طبیعت ناساز ویکھی تے باپ سننا پھر بے چین ہو گئے، جا کے پرید نو کہنے لگے کہ میرے پتر دا علاج کر۔ ہندو حکیم کہنے لگا میں تے نہیں جانا، پر انج کرو اپنے پتر دے پیشاب والا کرورا لے کے آؤ، ایک کتاب وچ میں پڑھیا پتر دی قمیض لے کے آؤ۔ حکیم ایڈا سیانا سنیاسی ہے، کہنے لگا میں پتر دے پیشاب دا رنگ ویکھ کے او دی بیماری ویکھ کے دس دیواں گا، دوائی دے دیواں گا، یا او دی قمیض سنگ کے میں دوائی دے دیواں گا۔ حضرت سلطان باہو دے والد گرامی اپنے پتر دے پیشاب والا کرورا لے کے گئے، یا پتر دی قمیض لے کے گئے۔ حکیم نے جڑ ویلے آپ دی قمیض نو اپنے چہرے تے رکھے آ، خوشبو سنگی محمد دا کلمہ پیا پڑھدا۔ جڑ ویلے حضرت سلطان باہو نو خبر ملی، آپ نے فرمایا جھلا ہو گیا ہے، حکیم نو پتہ ہی نہیں جیڑا کم ولی کر لیندا ہے او ولی دی قمیض بھی کر لیندی، جیڑا کم ولی آپ کر سکتا ولی دے نال لگی ہوئی قمیض بھی کر سکتی ہے۔ یا جے سومناتھ دے مندر ہوتے 17 حملے کیتے، محمود غزنوی بادشاہ نے 17 حملے دے بعد ایک دیوار بھی نہ توڑ سکیا۔ خیال آیا مرشد کامل دی بارگاہ چ جاواں تے دعا کرا کے آواں، حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دی بارگاہ وچ آیا تے آ کے عرض کردہ حضور دعا کرو اے سومناتھ مندر تے کلا فتح ہو جائے۔ آپ نے اپنی قمیص مبارک تے جبہ مبارک اتار کے دے کے فرمایا جا محمود غزنوی جدو حملہ کریں تے میری قمیص دا وسیلہ پا کے دعا کری رب تینوں جو دعا کریں گا قبول فرما لے گا۔ سلطان محمود جدو گئے نا حملہ کرن لگے تے آپ نے اپنے مرشد دی قمیص نو سامنے رکھ کے عرض کی تھی یا اللہ میں نو فتح عطا فرما۔ ایک کوئی حملہ کیتا تے سومناتھ دا مندر تے کلا فتح ہو گیا۔ مبارک دین واسطے مرشد دی بارگاہ چاہے نا تے عرض کی تھی حضور مبارک ہوئے اللہ تہاڈی قمیص دے وسیلے نے دعا قبول کیتی تے فتح مل گئی۔ خواجہ ابو الحسن خرقانی نے اپنا چہرہ پھیر لیا بڑے غصے دے نال۔ محمود غزنوی ادھر آ کے تے ہاتھ جوڑے عرض کی تھی حضور کو بے ادبی ہو گئی، آپ نے چہرہ ادھر پھیر لیا۔ محمود غزنوی ادھر آ کے عرض کی تھی لجپال کیڑی غلطی تے گناہ ہویا سونے آولی رجا فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی، عرض کی تھی لجپالا قدر کیوں نہ کرا میرے مرشد دی قمیض ہے، عرض کی تھی سونے آؤ میں سواری تے بہ کے دعا نہیں کی تھی، میں تے سواری تھی ادھر کے بڑے ادب دے نال قمیض رکھ کے سجدہ کر کے عرض کی تھی یا اللہ میرے مرشد کامل دی قمیض ہے، اے دے صدقے میں فتح عطا کر۔ اللہ نے بھی میری دعا قبول کر لی۔ فرمایا محمود میری قمیض دی قدر نہیں کی تھی، فرمایا ولی دی قمیض لے کے ایک مندر فتح کر لیا آئی، فرمایا قدر نہیں ہوئی آئی کدے میری قمیض دا وسیلہ پا کے اے دعا کر دے یا اللہ اس قلعے دے اندر جننے ہندو نے سارے مسلمان بنا دے، ایک بھی ہندو نہیں سی رہنا، سارے مومن بن جانے۔ پتہ چل گیا جڑا کام ولی کر لیندہ ولی دے نال لگی ہوئی چیز بھی کر لیندی ہے، انہوں ایک تبرک کیا جاتا ہے۔ اچھا بولو اچھا بولو، یہ تے میں دلائل دے ماتے مزید وقت درکار نے یاد جے حضرت یوسف علیہ السلام نے اپنے بابا جی نو قمیض ہی بھیجی سی۔ قرآن مجید رب نے فرمایا اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجہ ابی یأتی بصیرا۔ یوسف علیہ السلام نے فرمایا سی کیا میری قمیص لے جاؤ تے میرے باپ دی اکھیاں تے رکھیا جائے۔ بھئی قمیض کیوں بھیجی، کوئی اور چیز بھیج لیندے؟ قمیض کیوں؟ اس واسطے کہ جدو حضرت یوسف نو پراواں نے کھوچ سٹیا سی نا
تے اس ویلے یوسف دی قمیض ہی اتار کے لے آئے سن تے ایک بکری ذبح کر کے تو دا خون لگا کے آکھیا ابا جی آ ویکھو یوسف دی قمیض تے یوسف نو بیڑیا کھا گیا تے یعقوب نے یوسف دی قمیض رکھی نا اکھیاں تے رو رو کے اکھیاں دے بینائی چلی گئی اج 40 سال بعد جدو حضرت یوسف دی بینا نال ملاقات ہوئی نا تے آپ نے پھر قمیض ہی بھیجی فرمایا قمیض ویکھ کے اکھیاں دا نور گیا سی تے قمیض ویکھ کے اکھیاں دا نور آوے ادو بھی قمیض ہی گئی سی ہن بھی قمیض ہی جاوے گی آپ نے اپنی قمیض بھیجی تے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا کہ لوگو او میرے پوترے ہو او میری پوتری ہو میرے دوترے ہو آج میں نے یوسف دی خوشبو پہ آ رہی ہے تے قمیض اجے 2.5 کلومیٹر دور ہے تے حضرت یعقوب اپنے پوتے نو فرما رہے جے بابے نو پاگل نہ آکھو تے دیوانہ نہ آکھو تو میں نے یوسف دی اج خوشبو آ رہی توجہ ہے بھائی پتہ چل گیا کہ جڑے کام نبی تے ولی کر لیندے نے انہاں دے جسم دے نال لگیاں چیزاں بھی کر لیندیاں نے تے یار جے نبی تے ولی دے نال لگی قمیص تبرک بن جاندی ہے تے او دے وسیلے نال جو منگیے تے رب دیندا ہے تے او جڑی قبر وچ تبرک والا آپ لیٹے ہے اچھا تے بولو جے اس قبر تے جا کے او دا وسیلہ پا کے دعا کریے تے رب انہوں نے قبول کر لیندا انہاں تے جسم دے نال لگیاں چیزاں دے وسیلے رب قبول فرما لیندا ہے اور اے دے تے قرآن مجید میں دلائل پیش کراں تے بے شمار نے الغرض عارف کری رحمت اللہ علیہ فرماندے نے ہر مشکل دی کنجی یارو ہاتھ ولیاں دے آئی ولی نگاہ کرے جس ویلے تے مشکل ربے ناکائی جڑے بلے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جبانے ہو گئے ایک دن ماں نے قریب اٹھا کیا کہ ابے پتر سلطان محمد باہو تے پتر جوان ہو گئے ہیں جا کسے مرشدی تلاش کر جا بے کسے پیر دا مرید ہو جا حضرت سلطان باہو نے عرض کی تھی اماں جی میرا مرشد تسی ہو آپ فرمان لگیاں میں پترہ نہ ہونا میں مرشد نہیں میں مرشد نہیں میں ماں آج کل بھی کسی بچے نو پوچھے نا تیرے مرشد کون ہے کہنا جی میرے ابو ہی میرے مرشد نے ماں ہی مرشد ہوندی ہے نا تیری ماں زیادہ ابو بکر دی ماں کوئی نہیں سی عمر دی ماں کوئی نہیں سی عثمان تے علی تے بلال تے طلحہ تے زبیر ابو ہریرہ دی ماما کوئی نہیں سن تے جی انہاں دے بھی ماں باپ ہے سن تے پھر قرآن چرا فرماندا ان الذین یبایعونک انما یبایعون اللہ انہوں نے نبی دے ہاتھ رکھ کے کیوں بیعت کی تھی پتہ لگیا مرشد مرشد ہی ہوندہ ہے ہاتھ پہ ہاتھ رکھ کے بیعت کرنا انہوں مریدی تے پیر کیا جاندہ ہے ادھی ضرورت نہ ہوئے تے میرے نبی صحابہ تو کدے بیعت نہ لے دے ماں کہہ لگی جاوے پترا عرض کی تھی اماں جی تسی ایڈے عبادت گزارو تے میری روحانی تربیت کرو نا میرے مرشد بن جو تے ماں کہہ لگی پترا تیری ماما میرے قدمہ تھرے تیری جنت ہے اللہ نے عورت نو بڑے مرتبے دیتے نے مگر اللہ نے عورت نو 3 چیزاں عطا نہیں کی تھیاں کتنیاں 3 عورت نو اللہ نے نبوت نہیں عطا کی تھی 1,24,000 کا مویش نبی آئے کوئی نبی عورت نہیں سارے نبی مرد نے عورت نو اللہ نے نبوت نہیں عطا کی تھی عورت نو اللہ کریم نے خلافت عطا نہیں کی تھی خلیفہ جدو ہوئے گا مرد ہوئے گا اور عورت نو اللہ رب العزت نے بیعت کرنے دی اجازت نہیں دیتی بیعت جدو کرے گا مرد کرے گا عورت بیعت نہیں کر سکتی ماں کہنے لگی جاوے پترا مرشد تلاش کر اس طرح کر کے ماں نے انگلی دا اشارہ کیتا ایڈا ماں دا فرما بردار پتر سلطان باہو جدر ماں نے مشرق والے اشارہ کیتا انگلی دا ادھر ہی ٹر پہ جدر ماں اشارہ کیتا انگلی ٹر دیا آپ نے بڑے اولیاء دی تلاش کی تھی کو ولی ملے جدی بیعت کرا آپ نے تھوڑے دن بعد خبر ملی کہ نالی قریب ایک ولی نے جنہ دنام حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ سنیا کہ ایک پالے چ ولی بنا دیں
آپ ہی جا کے تے کہنے لگے بابا جی منوں بھی مرید بناؤ. آپ نے فرمایا آپ دا معمول سی کہ پانی دی ایک دیگ ہر ویلے گرم رکھ دے سن, پانی ابلدا ہے. جیڑا نواں مرید آوندا اونوں فرماندے نے کہ جا بیٹا اس دیگ وچ ہاتھ ڈبو. بچہ ہاتھ ڈبوندا ہے اونوں ولی بنا دے. حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرمان لگے بیٹا تو بھی جا تو دیگ وچ ہاتھ ڈبو نا. تے حضرت سلطان محمد باہو رحمت اللہ علیہ فرمان لگے بابا جی شاہ جی میرا دیگ نہ کم نہیں بندا. موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے. اکھیا بابا جی میرا اے دیگ نال کام نہیں بلنا. بابے نے ویکھیا کہ نوجوان حسین بھی بڑا ہے تے دے متھے تے ولایت دا نور بھی ہے. شاہ جی نے فرمایا اچھا جے تو محنت کر کے ولایت لانی ہے تے چل جا پھر آج تو تیری ڈیوٹی ہے. مسجد پانی دا ٹینکی بھریا کرتے لوگاں نو وضو کرایا کر نمازیاں نو اے تیری ڈیوٹی ہے. سلطان باہو رحمت اللہ علیہ نے ایک کوئی پانی دا لوٹا تالاب وچوں بھریا تے ٹینکی بھر گئی. ایک کو لوٹے نالی ٹینکی بھر دیتی. مریدہ نے ویکھیا تے آ کے کہنے لگے شاہ جی کوئی نواں مرید آیا. ایک کو لوٹے نالی ٹینکی بھر دیتی. حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نو خیال آیا ہووے نا تینوں چیک کراں ہے کی. اچانک بیٹھے شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے. سلطان باہو رحمت اللہ علیہ نے بھی غائبوں کے پیچھا کیتا ہو. لیکن حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے تے پہلیاں وچ حل پہ چلان دین. سلطان باہو نے بھی جا کے حل تے ہاتھ رکھے تے کہن لگے شاہ جی ساڈے ہوندیاں حل تسی تے نہ چلاؤ. ساڈے ہوندیاں حل تے نہ چلاؤ. شاہ حبیب رحمت اللہ علیہ ہاتھ پکڑے تھے آستانے تے جب بیٹھا لگے شاہ حبیب پھر غائب ہو گئے. حضرت سلطان باہو نے بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ دور بھیس بدل کے ایک چھوٹے جے پنڈ دی چھوٹی جی مسجد دے اندر بچیاں نو قرآن پہ پڑھا دینے. سلطان باہو بھی بچہ بن کے سامنے بیٹھ گئے تے قاعدہ رکھ کے کہنے لگے شاہ جی منوں ہی پڑھایا. حضرت شاہ حبیب دامن پکڑیا پھر آستانے تے اجے بیٹھا نہیں لگے. شاہ حبیب پھر غائب ہو گئے. سلطان باہو رحمت اللہ علیہ نے بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے ہندوان دے مندر دے باہر بیٹھ کے ہندوان دے متھے تے تلک پہ لگا دینے. آپ ہی سامنے بیٹھ گئے عرض کر دینے شاہ جی تلک منوں ہی لایا جائے. شاہ حبیب دامن پکڑ کے آستانے تے لے آئے. فرمان لگے منڈیا نہ تے زندگی دیاں راتاں مسلے تے گزار کے اے مقام لینے تو کتھوں لگے آیا ہے. اکھیاں چی اتھلو آ گئے. فرمان لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ وکھا دے ہو اے تے ماں نے دودھ پلا دیاں ہی وکھا دیتیاں. سبحان اللہ. اے تے منزلہ میں ماں نے دودھ پلا دیا وکھا دیتی آسان. جدو ماما انج دی ہون پتر انج دے ہوں گے. حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ فرمان لگے پتر پھر جڑا سودا تو لینا ہے وہ میرے کول کوئی نہیں. انج کر دہلی شہر وچ چلا جا تے میرے مرشد کامل دی بارگاہ چ جا. اپنے دور دے ولی کامل حضرت شاہ عبد الرحمن دہلوی رحمت اللہ علیہ قادری. توجہ ہے تواڈی سارے دی انہاں دی بارگاہ چ جا. ادھر حضرت سلطان باہو شور کوٹ تے جنگ وچ ٹر پے. ادھر دلی شہر وچ حضرت عبد الرحمن قادری اپنے مریدین نو فرما رہے کہ جاؤ دلی گیٹ تے جا کے کھلو جو گول جے چہرے والا تے حسین و جمیل ایک نوجوان آ رہے انہوں لے کے میری بارگاہ چ آ جاؤ. مرید آپ نو لے کے پکڑ کے گئے نا. حضرت سلطان باہو جدو حضرت عبد الرحمن دہلوی قادری دی بارگاہ چ گئے تے آپ نے پہلی نگاہ چ ایکو ہی کرم دی نگاہ کیتی تے سلطان باہو بنا کے رکھ دیتا. او بلائے دیا ساریاں منزلہ طے کرا دیتی ہیں. سلطان باہو رحمت اللہ علیہ فیض مرشد کو لے کے تھے آپ جھوم دے دلی دیاں گلیاں چ پھر دے. جدھر نگاہ کر دینے لوگ بے ہوش ہو رہے. جدھر ویکھ دینے لوگ بے ہوش ہو رہے. جامعہ مسجد دلی دے اندر آئے. جمعہ دن نماز ہو رہی. آپ نے ایک کوئی نگاہ کی تھی سارے نمازی بے ہوش ہو گئے. ہزاراں تے لکھاں دی تعداد اندر لوگ سارے بے ہوش ہو گئے.
گرامی قدر حضرات اس ویلے جہانگیر بادشاہ بھی نماز پہ پڑھ دے صرف یا تے جہانگیر بادشاہ ہوش چھے تے یا سلطان باہو ہوش چھے باقی سارے لوگ نمازی بھی ہوش ہو گئے دلی دیاں گلیاں جرولے بن گئے نہ نوجوان آیا ہے جدر نگاہ کردہ دنیا نو بے ہوش کری جاندہ ہے حضرت عبدالرحمن دلوی دے مریدہ نے آخر عرض کی تھی بابا جی سنیا دلی دیاں گلیاں چ نوجوان آیا ہے انہا فیض دا بھریا ہے جدر نگاہ کردہ دنیا بے ہوش ہو رہی فرمایا بے خیاں کون ہے مریدہ نے آخر عرض کی تھی لجپالا او تے سلطان بہو ہے فرمایا انہوں پکڑ کے لے کے آؤ سلطان بہو مرشدی بار گئے آئے عبدالرحمن دلوی فرمان لگے اوے سلطان باہو ایڈا سستا سودا نہیں دیتا ایمیں پیا بنڈی جانا ہے عرض کی دلہ جپالا مائی بازاری چھ برتن خریدن جاوے ٹھوک کے بجا کے چک کر دیا کچا کے پکائے میں تے چک پیا کر دا سا سودا کھرا دیتا جے کہ کھوٹا دیتا میں تا سودا ہی پہ چک کر دا سا عارفان دے سلطان نے فرمایا چشم چراغ جنا دے دیدے او کیوں بالن دیوے ہوں طالب دی مطلوب حیاتی او تے ڈٹھیاں باجنا دیوے ہوں عشق جنا دی حدی رکھے او بنا شراب کھیوے ہوں نام فقیر انادا باہو کہ قبر جنا دی جیوے اے وہ آنکھیں جدے بارے پیرے باو فرمادے نے چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے ہو فرمادے نے جنہ دیا اکھیاں وچو دی وحدت دے دیوے بالن دے ہومن انہاں نے دیوے بالن دی لوڑ بھی کھیڑی ہے او زمین دے فرشتے بیٹھ کے خدا دی جنت چ چھاتیاں مار لیندے نے دو بڑی لمبی بات ہے بھائی داستان حضرت سلطان باہو رحمت اللہ علیہ اپنی پہلیاں چ حل چلا رہے تے ہندوؤں دی برات گزری تے کہنے لگے بابا جی رستہ بھول گئے ہیں فرما کتھے جانا بابا جی احمد پور جانا احمد پور سیالان دا حضرت سلطان باہو رحمت اللہ علیہ فرما لگے آنکھ بند کرو انہاں کہ بڑا جی بابا آنکھ بند کر کے راہ کھانا فرما اکھیاں بند کرو سارے ہندوؤں دی برات نے اکھیاں بند کی تھی آپ نے ایک کوئی ہودی ضرب لگا کے فرمایا آنکھ کھولو ان آنکھیاں کھولیاں تے سامنے محمد دا مدینہ پہ نظری آوے وہ ہندو کہنے لگے بابا جی اساں ایتھے تے نہیں سی جانا فرمایا میں اسے احمد پور نو جاننا ایتھے میرا احمد واسد ہے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا حضرت سلطان باہو ایک دن لیٹے تھے کولو سنیاسی ہندو گزرے اس سنیاسی نہ بڑی حقارت نہ پیر دی ٹھکر مار کے کہندا بابا اٹھوئے آپ نے فرمایا جی تے سنیاسی کہنے لگا میں راہ بھول گیا منو سدھے راہ تے پا اہدنا الصراط المستقیم کہنے لگا بابا میں راہ بھول گیا منو سدھا رستہ وکھا آپ دے والوے کے فرمان لگے پھر سدھا راہ تے کوئی ہے کہنے لگا وہ کیڑا فرمایا سدھا راہ محمد والا فرمایا میں نے سدھے راہ تے پا دے آپ نے فرمایا سدھا راہ تے پھر مدینہ ہی جاندہ ہی ایک کوئی نے کہا کی تھی انہوں مدینہ والے تو غلام بنا دیتا یہ او سلطان باہو رحمت اللہ علیہ آپ دے علاقے چے ولی سن جنہ دا نام سی حضرت بابا شیر شاہ ولی رحمت اللہ علیہ کی نام تو آڑے علاقے چے بھی آنا اوتھے بھی ہے سن
انہاں دا نام سی حضرت شیر شاہ ولی رحمت اللہ تعالی علیہ. ایسے بابا جی پائے دے ولی سان کے ہر رات نبی کریم دی کچہری چاپ دی پیشی ہو دی. ہر رات نبی کریم علیہ السلام دی بارگاہ چ پیشی ہونی. حضرت سلطان باہو رحمت اللہ علیہ سفر تے جا رہے تھے، راہ وچوں آپ اس علاقے چ گزرے نا تے حضرت شیر شاہ ولی رحمت اللہ علیہ خبر ہوئی کہ ایتھے بھی کوئی اللہ دا ولی آئے ملن آئے. سلطان باہو رحمت اللہ علیہ ویکھ کے کہنے لگے تو بڑا ولی بنیا پھرنا ہے تے ولی تو ہوندا جی دی نبی دی بارگاہ چ پیشی ہوئے تے میں روز نبی کریم دی بارگاہ چ جانا تینوں میں کدے نہیں ویکھیا. حضرت سلطان باہو کہنے لگے شاہ جی پھر آج ملاقات ہوئے گی، آج ملاقات اتھے ہی ہوئے گی. رات نو حضرت شیر شاہ ولی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جدو میں حضور دی بارگاہ تے کچہری چ پہنچیا نا روحانیت دی دنیا دے اندر نبی کریم تشریف فرمانے، حضور سیدہ زہرا پاک پردے تے تشریف فرمانے، خلفائے راشدین نبی کریم دے چاروں یار صحابہ کے بعد اہل بیت طہار مولا علی حضرت امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ سارے تشریف فرمانے. حضرت شیر شاہ ولی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں دیکھیا اچانک نبی کریم علیہ السلام دی آستین چ ایک چھوٹا جا بچہ نکلے آؤ. نبی کریم علیہ السلام نے اس بچے نال پیار کیتا، پیار کر کے سیدہ زہرا پاک نے عطا کیتا. سیدہ زہرا پاک نے بچے نہ پیار کر کے مولا علی نو فرمایا، مولا علی نے پیار کر کے حضرت ابو بکر صدیق نو، آپ نے پیار کر کے عمر فاروق نو، عمر فاروق نے پیار کر کے عثمان غنی نو، عثمان غنی نے پیار کر کے مولا علی نو دیتا. او بچہ پیار لیندا لیندا حضرت امام حسن دی گودی چ آیا، آپ نے پیار کر کے امام حسین دی گودی چ رکھیا، آپ نے پیار کر کے حضرت غوث پاک دی گودی چ رکھیا، غوث پاک نے پیار کر کے حضرت شیر شاہ ولی دی گودی چ رکھیا. شیر شاہ ولی رحمت اللہ علیہ نے بچے نو گودی چ لیا، بچے نے آپ دی تاڑی پکڑ کے کھچی، دو وال ٹوٹ گئے. حضرت شیر شاہ ولی فرما دینے وال ٹوٹن دا درد بھی ہویا پر نبی کریم دی ادب دی وجہ تو میں سیب نہیں کی تھی. جب آنکھ کھل گئی صبح سلطان باہو کو لے آ گئے، کہنے لگے ولی بنیا پھرنا ہے، تینوں نبی دی بارگاہ چ راتی ویکھے آئی نہیں. سلطان باہو کہنے لگے شاہ جی دسو شریعت دے اندر کسے واقعے نو ثابت کرن لئی کتنے گواہ چاہیے دینے؟ شیر شاہ ولی کہنے لگے 2 گواہ چاہیے دینے. سلطان باہو 2 وال دے کے کہنے لگے شاہ جی 2 چاہیے دینے، میں 2 ہی گواہ پیا دینا. فرمایا بچہ میں ہی سا کہ شریعت چ 2 گواہ دی لوڑے آلو 2 گواہ اپنی داڑھی دے وال. یہ سلطان باہو رحمت اللہ علیہ آپ ایک سفر تے جا رہے تھے، ایک آپ دی مریدنی مائی صاحبہ انہاں دے گھر پڑاؤ کیتا تے آپ نا عبادت پہ کر دیتے. مائی کہنے لگی بابا جی مائی دی بچی پنگھوڑی وچ تے پنگھوڑے وچ بچی پہ ڈوندی. مائی درویشاں دی روٹی پکاندے پکاندے کہندی بابا جی آ ذرا میری دھی نو چپ تے کرایا جے. آپ نے فرمایا مائی جی کیویں چپ کرانا؟ مائی کہنے لگی ہمیں پنگھوڑا ہی لا دیو جی تے اللہ ہو کرے جے چپ کر جائے گی. توجہ ہے جی؟ آپ فرمان لگے اچھا مسلح تے بیٹھے بیٹھے بچی دی پنگھوڑی دی آپ نے رسی پکڑ کے نا ڈوری پکڑ گئے. فرمان دینے اللہ آپ نے اللہ فرمایا تے بچی پنگھوڑے چ کر دیے اللہ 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 ایدہ دیگر پیر باہو نے فرمایا دل دریا سمندروں ڈوب گئے، کون دلا دیا جان میں ہوں بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بنجے محال میں ہوں 14 طبقے
دلے دے اندر رب تمبو وانگن تانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمض پچھانے سلطان باہو رحمت اللہ علیہ دے ایک مرید خاص جنہ دا نام سی حضرت کالو شاہ رحمت اللہ علیہ توجہ ہے بھائی تھوڑی وقت تھوڑا میں بات چاہنا زیادہ ہو وہ آپ دے حجرے چاہے نا تے ویکھے تے آپ دے حجرے چو آوازہ پی آ رہی ہیں اللہ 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 دا آواز آیا کلیاں فقیر دی وچوں اللہ دا آواز آیا کلیاں فقیر دی وچوں حضرت کالو شاہ رحمت اللہ علیہ فرماتے نے ماندر آئے تو وہ کیا حجرے جو کوئی بھی نہیں فرماتے نے میں باہر آیا تو باہروں آواز آوے اللہ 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 فرماتے نے میں باہر آکے دائیں میں ویکھا تو باہر بھی کوئی نہیں باہر آیا تو اندروں آواز آؤں لگ پہ اندر جاواں تو باہروں آواز آوے باہر جاواں تو اندروں آواز آوے سلطان باہو رحمت اللہ علیہ کدھر نظر ہی نہیں آ رہے حضرت کالو شاہ رحمت اللہ علیہ کہنے لگے اندر ہوں پہ باہر ہوں پر باہو کتھے لبھیندہ دادا محبت والا جیڑا دم دم نال سڑیندہ جتھے کرے روشنائی اتھوں چھوڑے اندھیرا بیندا مرن تو پہنا تو مر گئے باہو جیڑا صحیح کرے دا ماں نے پتر دا نام رکھیا سلطان باہو سلطان محمد اچھا بولو سلطان محمد آپ تو پہلے یا آپ تو بعد اس نام دا انسان نہیں دوبارہ آیا ماں نے نام رکھیا باہو ماں دا پتر نال بڑا پیار ہے پتر دا ماں نال بڑا پیار ہے ماں دا نام راستی حضرت سلطان باہو فرما دے سن راستی اد راستی آ راستی فرما دے سن بالا ہوئے میری ماں راستی دا جنہیں منو راہ راست تے پا دیتا ہے ماں نے پتر دا نام رکھیا باہو ہو والا سلطان باہو فرما دے سن ماں نے میرا نام باہو رکھیا ایک نکتہ اور پا دیئے تے یا ہو ہو جاندہ ہے یہ صوفیات تصوف دیاں باتاں نے میں تو انہوں صرف تعارف پیش کرنے ہیں ماں نے پتر دا نام رکھیا حضرت سلطان محمد باہو رحمت اللہ علیہ 1039 ہجری جا آپ اپنی ماں دی گودی وچ شور کھوڑ دے علاقے چا تشریف لکے آئے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دے والدین دی جدو شادی ہوئی نا تے ماں بڑی شب گزار دے شب بیدار عبادت گزار سی آپ دے والد گرامی حضرت بازید محمد رحمت اللہ علیہ اتنی عبادت گزار نہیں سن جتنی ماں عبادت گزار سی شادی دے بعد جدو خامد نے دیکھا کہ میری بیوی اتنی عبادت گزارے تے ایک عورت ہو کہ اتنی عبادت کر دی تے میں مرد ہو کے بھی نہیں کر سکتا
تے ہووے نا تے میں بھی عبادت کرا۔ حضرت بازید محمد رحمت اللہ علیہ نے اپنا گھر بار چھوڑیا تے ملتان دے جنگلاں وچ آ کے عبادت شروع کر دیتی۔ آپ عبادت گزارتے ولی ہو گئے۔ ادھر حضرت بی بی راستی رحمت اللہ علیہ دے وطن اطہر وچ حضرت سلطان باہو تشریف لے کے آگے۔ سلطان باہو رحمت اللہ علیہ جدو ماں دی گودی وچ تشریف لے کے آئے تھے، آپ دی ولادت اس طرح ہوئی، واقعات اس طرح دے ہوئے جی میں حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت ویلے واقعات ہوئے۔ آپ جدو پیدا ہوئے تھے مادرزاد ولی پیدائشی ولی پیدا ہوئے۔ آپ نے سارا دن رمضان شریف دا مہینہ سی ماں دا دودھ نہ پینا، سحری وقت دودھ پیندے نے تے افطاری ویلے دودھ پیندے نے، سارا دن روزہ رکھ دینے جی میں غوث پاک بھی روزہ رکھ دے سارا۔ گرامی قدر حضرات ماں اپنے پتر نو پال رہی۔ سلطان باہو رحمت اللہ علیہ نے جدو ماں جدی تے باپ انجدہ ملے، اور جدو ماں پہ انجدے ہونا تے پتر پھر باب فرید ورگے پیدا ہوں دے۔ وال کٹان والیاں ماما دے گھڑ ڈکیت تے پیدا ہو سکتے نے، محمد عربی دے غلام پیدا نہیں ہو سکتے۔ بے پردہ تے گانے سنن والیاں ماما دیاں گودیاں چکدے والی پیدا نہیں ہوں دے۔ انج دیاں ماما دیاں گودیاں چیمیں دے لال ہی پیدا ہوں دے۔ سلطان باہو رحمت اللہ علیہ ماں دی گودی چاہے تے ماں پرورش فرما رہی۔ گرامی قدر حضرات اتنا حسن اللہ کریم نے عطا فرمایا کہ بچپن چاپ نے جڑا ہندو ویکھ دے وہ آپ دا چہرہ ویکھ دے کلمہ پڑھ لے دے۔ ہنوچا بولی جو سبحان اللہ، آپ دی صورت ویکھ کے لوگ کلمہ پڑھ لے دے۔ اور ایک ہی ولی نہیں، نقشبندیاں دے بہت بڑے امام حضرت غلام حسن نقشبندی المعروف پیر سواگ رحمت اللہ علیہ، آپ نے بھی جڑا ہندو ویکھ دا کلمہ پڑھ لے دے۔ ہندوان نے حضرت غلام حسن المعروف پیر سواگ رحمت اللہ علیہ تے مقدمہ درج کرا دیتا کہ بابا جادوگر ہے جڑا ہندو انہوں ویکھ دا کلمہ پڑھ لے دے۔ آپ نے جدو عدالت وچ پیشی ہوئی نا، وہ وکیل بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ جج وال ویکھ کے فرمان نے چل انہوں بھی کلمہ میں پڑھایا تو تینوں کنے پڑھا ہے۔ جج بھی کلمہ پڑھیا، ساری عدالت جڑے ہندو بیٹھے سن انہاں دیاں دوڑاں لگ گئیاں۔ حضرت پیر سواگ رحمت اللہ علیہ فرمان لگے دوڑ کے وکھاؤ کتھے جاؤ گے، ولی دی نظر تو ہاڈے گھراں تک بھی کم کر کے آوے۔ سلطان باہو رحمت اللہ علیہ اور آپ دے صرف بچپن ہی نہیں، آپ دی اولاد باقی جو حضرت غلام باہو رحمت اللہ علیہ ولی گزرے نے، آپ فرمان دے ہوندے سن ساری زندگی حضرت سلطان باہو دی نگاہ جس ہندو تے پہ جاندی سی وہی مسلمان ہو جاتا سی۔ ایک دن ہندو کٹھے ہو کے آپ دے والد گرامی حضرت بازید محمد کو لاگے، کہنے لگے بابا جے انج تیرا پتر گلیاں چو پھردا رہا تو زمانے چو ہندو تو سارے ختم ہو جان گے۔ توجہ ہے تہاڈی بھائی؟ ایتھے اے بھی سوال پیدا ہوندا بھائی سلطان باہو نو ویکھ کے لوگ مسلمان ہو گئے تے کملی والے نو ویکھ کے ابو جہل کیوں نہیں مسلمان ہویا؟ سوال ہے نا۔ حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ دی بارگاہ کسے آکے عرض کیتی حضور تہانوں جڑا ویکھ لوے او کلمہ پڑھ لیندا ہے تے ابو جہل نے ساری زندگی نبی کریم نو ویکھیا انہیں کیوں نہیں کلمہ پڑھیا؟ تے آپ نے ارشاد فرمایا ابو جہل بھتیجا سمجھ کے ویکھے، کدے محمد سمجھ کے ویکھ لیندا، کدے خدا دا نبی سمجھ کے ویکھدا تے پھر انہیں بھی کلمہ پڑھ لینا سی۔ ابو جہل کو محبوب دکھائے نہیں جاتے۔ اصل معاملہ ہے کہ رب تعالیٰ نے ایڈے گندے انسانوں اپنے حسن محبوب دا رب نے وکھایا ہی نہیں، اپنے یاروں ظاہری صورت وکھائی، مگر ابو جہل نو اللہ کریم نے اپنے محبوب دی اصلیت حقیقت نہیں دکھائی۔ اس واسطے ابو جہل نے کلمہ نہیں پڑھیا۔ ہندو کٹے ہو گیا آگے کہنے لگے بابا جے تیرا پتر گلیاں جی پھردا رہا ہو، دنیا کی ہندو ختم ہو جان گے، ساری دنیا مسلمان ہو جائے گی۔ ہندو کہنے لگے بابا جی یا تھی اپنے پتر نو گھر رکھیا کرو یا اپنے پتر دے گلی چاہوں دا ویلا مقرر کر دے ہو۔ وقت مقرر ہو گیا، عصر دی نماز تو بعد
سلطان باہو سیر کرنا آیا کرے گا نوجوانوں آپ دی نو کرانی تے لونڈی آپ نو لے کے جڑے ملے سیر کرن نکل دیئے ہندوان نے ایک بندے دی ڈیوٹی لگا دی تھی او آپ دی اگے گلیاں چ دوڑ دے نالے کہندا ہندوان دوڑ جاؤ سلطان باہو پہ آیا ہوندا نام فقیر تینا دا باہو جڑا ہو نو صحیح کریں دا تے اے تے ہے ہی باہو با یعنی ہو والا اے ہو دی میں اگر بیان کراں تے ہو اللہ الذی لا الہ الا ہو لوگ کہندے نے ولی زندہ نہیں گل سنا دے ہارونی بھائی حضرت پیر میر علی شاہ صاحب گولڑے شریف دا تاجدار چشتیاں دا امام فجر دی نماز گولڑا شریف پڑھ کے نا تے حضور بابا جی پیر میر علی شاہ صاحب نا گولڑا شریف دے ریلوے سٹیشن تے صبح سیر پہ کر دے ہاتھ چ بابا جی دے تسبیح نال بابا جی تسبیح پہ پڑھ دے تے نارے گولڑا شریف دے ریلوے سٹیشن تے سیر پہ کر دے بابا جی تسبیح پہ پڑھ دے سیر کر دے تے کولو ایک انگریز گزریا تے انہیں بندوق پکڑی وہ شکار تے نکلے بابا جی دے نیڑے آیا نا تے انگریز دی تسبیح تے دھیان پہ تو انہیں پہلی باری تسبیح ویکھی تے پیر مہر علی شاہ صاحب دے قریب آ کے نا تے کہنے لگا بابا جی ایک ہی ہے حضرت پیر مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ او دی بندوق کو اشارہ کر کے فرمان لگے ایک ہی ہے ایک ہی ہے کہنے لگا بابا جی یہ میری بندوق ہے تو بابا جی فرمان لگے ہاں میری تسبیح ہے وہ کہنے لگا یہ میرا ہتھیار ہے تو بابا جی فرمان لگے میرا ہتھیار ہے میرا ہتھیار ہے کہنے لگا بابا جی تسی ادنا کی کر رہے ہو تو پیر مہر علی شاہ صاحب دی بندوق کو اشارہ کر کے فرمایا تسی ادنا کی کر رہے ہو وہ کہنے لگا جی میں دس دینا انج کر کے درخت والے ویکھتے ایک جانور ایک پرندہ درخت پہ بیٹھ کے پہ چہچہاوے انگریز نے انج کر کے درخت والی اشارہ کیتا کہنے لگا بابا جی او پرندہ پہ ویکھ دے ہو فرمایا میں پیا ویکھنا انہیں بندوق دا نشانہ لے آؤ نشانہ لے کے گولی چلائی گولی ہواواں چیر دی جا کے پرندے دے سینے سے لگی پرندہ پھڑ پڑا کے زمین تے آ کے مر گیا انگریز اشارہ کر کے کہنے لگا بابا جی میں دے نال اے کرنا ہن دسو تسی تسبیح نال کی کر دے ہو پیر مہر علی شاہ ٹرے ٹرے جانور دے قریب آئے اللہ اللہ کر دے مردہ پرندے نو تسبیح لگائی پرندہ اڑیا اڑ کے جا کے درخت بہ گیا کہ آ فرمان لگے میں دے نال ایک کرنا تو کہنا ولی زندہ نہیں چلے ہو تے جڑے مردے نو ہاتھ لا دے دے نو زندہ کر دے تھے ایک بات میاں صاحب نے فرمایا جنہ عشق جنہ عشق اے نمازاں پڑھیا او کدی نہیں مردے اے ولیاں دے درباراں تے آویخ لطیف حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار حل عطا رضی اللہ تعالی عنہ دی والدہ حضرت فاطمہ بنت اسد مولا علی دی امی جان جدو انتقال کیتا نا وصال فرمایا کہ مولا علی روندے روندے حضور دی بارگاہ وچ آئے قولیں دیوالی نے مولا علی نو سینے لا کے فرمایا علی رونا کیوں ہے مولا علی رو کے کملی والے دے سینے لا کے عرض کی دی کملی والے آؤ میری امی فوت ہو گئی ہے میرے آقا دی آنکھاں وچ اتھرو آ گئے سرکار نے رو کے فرمایا علی رونا تیری ماں
ماں نہیں میری ماں گئی ہے میرے آقا ٹوڑے ٹوڑے مولا علی دے بیڑے آئے اپنی چاچی دی زیارت کر کے سرکار دو عالم قبرستان آئے مولا علی دی ماں دی قبر تیار ہو رہی کملی والے مولا علی دی ماں دی قبر دے اندر ہی اتر گئے حضور فرمان لگے نی قبرے نی درہ بیان کریم محمدی چاچی پیوں دیا عرض کی دیا اللہ میری چاچی میری ماں لگ دی ہے بچپن تو محمد نہ پالے آئے میرے نبی چاچی دی قبریں جی اتر گئے حضور نے عرض کی دیا اللہ میری ماں دی قبر کشادہ کر دے میری ماں دی قبر کھلی کر دے نلے قبر جی کملی والے کھڑے ہو کے فرما رہے عرض کر دینے یا اللہ تینوں سارے نبیاں دا وسیلہ آئی تینوں اپنے نبی محمد دا وسیلہ آئی میری چاچی دی قبر کھلی کر دے میری چاچی میری ماں دی قبر کشادہ فرما دے کملی والے قبر کھلو کے اپنا بھی وسیلہ پہ دے دینے سارے نبیاں دا وسیلہ دے رہے میرے نبی نے امت نو سبق دیتا جدو دعاواں قبول کرانیاں ہون وسیلہ محمد پالیا کتا راہ بچ بیٹھا ہے اللہ فرمایا تیری راہ بچ دھڑا مار کے بیٹھا ہے کسے بابا ملک شاہ ولی نو نال لکے آمیں جڑا میری بارگاہ چاہندہ جاندہ رہندے ایک شیطان کتا جدے کلو ڈر دے تسی پچھو گیا سی صاحب شیطان کتا اینا کلو کی میں ڈر دے کہ میں قرآن پڑھ دے وہاں اچھا تو بولو سبحان اللہ عدل دے دیارے شیطان نے اللہ کریم نے البادہ کیتا ہوں کہن لگا فابی عزتی کلاوی اللہم اجمعی یا اللہ میں تیرے بندیاں نو اغوا کر کے لے جاؤں گا اللہ نے پوچھا میرے سارے بندیاں نو لے جائیں گا کہن لگا یا اللہ سارے آنو نہیں اللہ عبادک منہم المخلصین کہن لگا یا اللہ جرے تیرے خالص بندے نے انہاں میرے آنکھیں کوئی نہیں لگنا عرض کی دی یا اللہ کیڑے خالص بندے نے اللہ دے قرآن نے انہاں لوگاں دیاں صفتاں قرآن چ لکھیاں پروردگار نے فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا آج اللہ دے خالص بندے اللہ فرماتا الذین یذکرون اللہ قیاما کھڑے ہوں تے میں نو یاد کر دینا وقعودا بیٹھ دینا تے میں نو یاد کر دینا وعلا جنوبہم رات نو کروٹ بھی بدل دینا میں نو یاد کر دینا انہاں بارے شیطان نے اللہ نو آکھا سی کہ یا اللہ میں تیرے سارے بندے اجمعین سارے اغوا کر لانے اللہ نے فرمایا سارے ڈر گیا کہنے لگا الا عبادک منہم المخلصین آج جڑے تیرے خالص بندے نے نا انہاں میرے آنکھیں کوئی نہیں لگنا انہاں تو علاوہ میں سارے نو اغوا کر کے لے جاواں گا اللہ فرمایا جب میرے تک آؤنا ہے نا تے کسی اوس نو لے کے خالص نو نہ لاؤں جدے کلو شیطان کتا ڈر دا ہے میرا دل کرتا میں تو انہوں حضرت پیر باہو دے دربار تے لے چلا اس آیت دا سونا جا ترجمہ کرا کے ہمیں پیر باہو کو لوں جا اچھا جا بولو سبحان اللہ دھیان رکھے جی جڑا جڑا نہیں بولدا نو لنگر نہ لے دے آ جی کیونکہ جدہ کھائی ہو دا جس رسول دا لنگر کھانا اس رسول دے نا تو سبحان اللہ بھی بولو نا آریوان دے سلطان نے رجا فرمایا نات پی عرش اے مولا آیوتے دے نات خانے
کتاب نہ رب علم ایک کتاب ہی لبے آؤ نہ رب وچ محراب گنگا تیرتھ مول نہ ملے آؤ مارے پیڑے بے حساب جد دا مرشد اے ملے آؤ میرا کامل باہور میرے چھٹ گئے کل عذاب جد دا مرشد ملیا باہو میرے چھٹ کے کل اچھا بولو میرے چھٹ کے کل عذاب ہوں اللہ فرما میرے تک کونا ہی تو کو وسیلہ لے کے آمین آج لوگ کہنے کہ اللہ دی بارگاہ چ جانا ہے کہ اللہ تے سارے اندر پھر ولیاں دے بوئے کی لینے جاندے ہو کیوں ولیاں دا وسیلہ اللہ دی بارگاہ وچ پاندے ہو نوجوانوں اسی کیوں اللہ دی بارگاہ چ ولیاں دا وسیلہ لے کے جانے ہیں کہ سانو سبق اللہ دے قرآن نے دیتا ہے ہور جب بولو سبحان اللہ سانو سبق اللہ دے قرآن نے دیتا ہے کہ اللہ فرما رہے اباب تبو الیہ الوسیلہ میرے تک کون ہے تو کوئی وسیلہ لے کے آیا جی کوئی وسیلہ لے کے آیا جی